جدو ابو جہل بولا ابو طیبہ کہنے لگے ابو بکر یار اگر کوئی عام بندہ دعویٰ کرے کوئی عام بندہ گل کرے میں رات تھوڑے جے حصے دے اندر عرشاں دی سیر کر کے آیا وا رب دے نال ملاقات کر کے آیا وا جنت دوزخ دا مشاہدہ کر کے آیا وا فرشتے حوراں دا مشاہدہ کر کے آیا وا کیا تو من لوے گا تیرے آقا دے غلام ابو بکر صدیق فرمانے نے ابو بکر نہیں مندا اگر کوئی عام بندہ دعویٰ کرے ابو جہل کہنے لگا ابو بکر یار پھر آ جانا ساڈے نال آ جا او تیرا یار محمد مصطفیٰ پیدا وے کر دینی اج رات دے توڑے جے حصے دے میں رب دے نال ملاقات کر کے آیا وا جنت دوزخ دا مشاہدہ کر کے آیا وا حوراں دی سیر کر کے آیا وا ابو بکر صدیق فرمان لگے او لعنت تواڈے تے تسی کہندے عام بندہ اگر میرا یار رب دا نال فرما رہا ہے میرا یار جا بھی سکدا ہے میرا یار رب دے نال ملاقات کر کے واپس آ بھی سکدا میرا یار جا بھی سکدا ہے تے واپس آ بھی سکدا ہے ابو جہل بولا ابو طیبہ شیبہ سارے واپس جا رہے ہیں ابو بکر صدیق فرمان لگے کہ ابو جہل اگر میرا یار یہ تو اگلی گل بھی کرے نا ابو بکر صدیق منن نو تیار ہے یہ تو اگلی بھی گل کرے کافر واپس آئے ابو جہل واپس آئے تے کہنے لگا ابو جہل کہنے لگا ابو بکر یار دس اس تو اگے رہ کی جاتا ہے کہ تیرا یار دعویٰ کر میں رب نال ملاقات کرے اس تو اگے رہ کی جاتا ہے ابو بکر صدیق فرمانے لگے ابو جہل عقل دے آنے اجے تے میرے یار نے دعویٰ کیتا ہے کہ میرا یار عرش تے گیا سی رب ملاقات کرنے گیا سی اگر میرا یار اے فرما دے کہ راتی رب میرے کو آیا سی ابو بکر اے بھی منن نو تیار ہے